اور مجھ پہ تحقیق کرے گی میرے بعد کی دنیا، مجھ پر تحقیق کرے گی میرے بعد کی دنیا۔ سنیو کدی اساں زندیاں دی قدر نہیں کی تھی، یاد رکھنا۔ اساں مرن تو بعد قبراں تے پھلاں دیاں چادراں پانا لے، اساں مرن تو بعد لنگر پکانا لیا۔ رب کعبہ دی قسم زندہ بندے دی اساں سانو پتہ ہی نہیں قدر کی ہے۔ مرن تو بعد میلے لگوان والے، اس کران والے، کاش اس دی زندگی دے اندر اس دی قدر کیتی ہوتی تو اللہ بھی راضی، اللہ دے رسول بھی راضی، اور دین دنیا دی بہتری بھی ہو جاندی۔ خادم حسین رضوی رحمۃ اللہ علیہ میں کنا لفظاں نال بیان کراں۔ امت دا عظیم سرمایہ، امت دا عظیم سرمایہ، تانوں شاید اجے خبر نہیں کتنا نقصان ہو چکے۔ ایسیاں ہستیاں صدیاں بعد پیدا ہوندیاں نے جڑیاں کفر دے باطل دیاں اکھاں دے اندر اکھاں ڈال کے للکار دیاں نے، اور انہوں نے مدینے والے آقا صلی اللہ علیہ وسلم دی سپورٹ حاصل ہوتی ہے۔ مجھ پہ تحقیق کریں گے میرے بعد کی دنیا، اور مجھے سمجھیں گے میرے بعد کے آنے والے۔ مجھ پہ تحقیق کرے گی میرے بعد کی دنیا، مجھے سمجھیں گے میرے بعد کے آنے والے۔ اب رہے چین سے بے درد زمانے والے، سو گئے خواب سے لوگوں کو جگانے والے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ رب العزت نے قرآن مجید برہان رشید کے اندر ارشاد فرمایا، قل ان کان آباؤکم، فرمایا محبوب تو فرما دے، ان کان آباؤکم، اگر تواڈے باپ، تواڈے والدین، تواڈی ماں اور باپ دے وچوں کوئی، وہ ابناؤکم، اور تواڈے بیٹے، تواڈی اولاد جنہاں نوں تساں ترلیاں نال لیا، منتا من کے لیا، جنہاں دے واسطے تساں اپنا تن من دھن قربان کرن واسطے تیار ہو، جس اولاد دی خاطر حلال و حرام دی تمیز ہی بھول گئے، جس اولاد دی خاطر غریباں دے زمینیں بھی قبضے دے اندر کیتیاں، جس اولاد دی خاطر یتیماں دے حقوق تے ڈاکے ڈالے، فرمایا وَإِخْوَانُكُمْ، باپ، اولاد، وَإِخْوَانُكُمْ، اور بھائی، کیڑے بھائی جن ایک کوکھ دے وچوں، تواڈی ماں دے شکم دے وچوں جنہاں نے جنم لیا، وَأَزْوَاجُكُمْ، اور تواڈی بیوی جڑی شریعت دی روشنی دے اندر، تواڈی مربوحہ تحری نکاح دی صورت دے اندر، وَعَشِيرَتُكُمْ، تواڈا سارا خاندان، تواڈا کنبہ جس دے اندر پھپھیاں، مامے، مامیاں، خالو، خالائیں، تمام ریلیٹیو، تمام کنبہ، تمام خاندان، وَأَمْوَالُ، تواڈی کمائی، تواڈا مال، نِقْتَرَفْتُمُوهَا، وَتِجَارَةٌ، اور فرمایا تواڈی کمائی دے مال، تواڈا سودا، تَخْشَوْنَ كَسَادَهَا، جس نے نقصان دا تانوں ڈر رہندے، میرا بیٹا نہ دنیا تو چلے جائے، میرا بھائی نہ دنیا تو چلے جائے، میری بیوی کو کچھ نہ ہو جائے، میرا مال کو کوئی چور اٹھا کے نہ لے جائے، میرے مال تے کسی ڈاکو دی نظر نہ پوے، فرمایا وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا، اور تواڈے پسندیدہ مکان جس کی خاطر زندگی گزار دیندے ہو، حلال حرام دی تمیز کیتوں بغیر مسجد جو اذان گونج دی ہے حی علی الصلاۃ دی، نماز نہیں پڑھن جاندے، کیوں؟ کوٹھی تیار کرنی ہے، محل تیار کرنا ہے، مکان بنانا ہے۔ اللہ ارشاد فرماندے وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا، تواڈے پسندیدہ مکان، احب الیکم من اللہ ورسولہ، فرمایا ہر چیز اللہ اور اس کے رسول دے اور اس دی راہ دے اندر لڑن تو تانوں زیادہ پیاری ہو جاوے تے، اگر اللہ رسول دے محبت دے اندر ایک دیوار ڈال دے، اللہ رسول دی محبت تے غالب آ جاوے، تو فرمایا فَتَرَبَّصُوا حَتَّى يَأْتِيَ اللَّهُ بِأَمْرِهِ، جے تواڈا باپ تانوں اللہ رسول نالوں زیادہ پیارا ہو گیا، جے تواڈی ماں اللہ رسول نالوں زیادہ پیاری ہو گئی، جے تواڈے بیٹے اولاد اللہ رسول نالوں زیادہ پیارے ہو گئے، وَعَشِيرَتُكُمْ، تواڈا خاندان اگر اللہ رسول نالوں تانوں زیادہ پیارا ہو گیا، تواڈا مال اگر اللہ رسول نالوں زیادہ پیارا ہو گیا، تو فرمایا تواڈے مکان اگر اللہ رسول نالوں تانوں زیادہ پیارے ہو گئے، فَتَرَبَّصُوا حَتَّى يَأْتِيَ اللَّهُ بِأَمْرِهِ، فرمایا پھر رک جاؤ، ایک نہ ایک دن اللہ کا امر آئے گا، وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الْفَاسِقِينَ، اللہ فاسقاں نوں راہ
خادم حسین رضوی رحمت اللہ علیہ انہاں کلمہ نہیں سی پڑھیا جڑے معذور ہونے دے باوجود ویل چیئر تے بیٹھ دے باوجود خدا دی قسم لتاں والا معذور ساڈے اساں ذہنی معذوراں تو زیادہ اللہ دی بارگاہ اندر مقبول ہو گئے کیوں وہ سمجھ گئے باپ بعد وچ رسول اللہ دی ذات پہلے ماں بعد وچ رسول اللہ دی ذات پہلے یہ ساری چیزاں باپ بیٹے اولاد خاندان مکان ہر چیز بعد دے اندر ہے سب تو پہلے امام الانبیاء دی عزت اور ناموس ہے زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 دوسرے مقام تے توجہ دوسرے مقام تے اللہ رب العزت نے سورہ العنکبوت کے اندر ارشاد فرمایا الف لام میم احسب الناس فرمایا لوگ اس گھمنڈ دے اندر میں لوگ اس غلط فہمی دے اندر میں این یترکو این یقولو وہ کہنے نے سے ایمان لے کے آئے آمنا وہم لا یفتنون اس گھمنڈ دے اندر میں اور اتنی گل تو چھوڑ دیتے جان گے صرف قیامت والے دن اینا کہنل کہ یا اللہ سی تیرے تے ایمان لے کے آئے رسول اللہ تے ایمان لے کے فرمان نہیں بھول دے اندر میں این یقولو آمنا وہم لا یفتنون اور یقیناً ازمائش دے اندر مبتلا کیتے جان گے ازمائش کیسی ہے جب رسول اللہ دی عزت تے ڈاکہ ڈالیا جائے پھر سیاسی جماعتاں دی حمایت دے اندر گھر نہیں بیٹھے رہنا پھر خادم حسین رضوی رحمت اللہ علیہ معذور ہونے دے باوجود سردیاں دی سخت راتاں دے اندر جنوری اور فروری دے مہینے دے اندر رسول اللہ دی ختم نبوت تے پہرا دین واسطے اپنی جان دی پرواہ نہیں کیتی آنسو گیس تے شل بھی برداشت کیتے سردی دیاں سخت راتاں بھی برداشت کیتیاں لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عزت تے ڈاکہ ڈالن والے دے خلاف سیسا پلائی دیوار ثابت ہوئی اس چیز دا نام ایمان ہے ایسا کتے پھرنے ہیں نماز پڑھنے دا نام ایمان ہے نماز پڑھن دا نام ایمان ہوندا تو عبداللہ ابن ابی بھی مومن ہوندا نماز پڑھن دا نام صرف ایمان نہیں ایمان نماز بعد وچ نے محبت مصطفیٰ اور تعظیم مصطفیٰ پہلے بھی تعظیم مصطفیٰ پہلے سوال پیدا ہوتا ہے اتنی بڑی بات عید کر دی تھی کوئی دلیل ہے میں قرآن پڑھ دینا اللہ ارشاد فرماتا ہے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا فرمایا محبوب اِنَّا أَرْسَلْنَاكَ اساں تانوں شاہد بنا کے بھیجیا مبشر بنا کے بھیجیا نذیر بنا کے بھیجیا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ سونے انہاں غلاماں نوں کہہ دیو انہاں ٹوراں دے نال اتنی شاناں دے نال اتنے مقام تے مرتبے پتہ کیوں عطا کیتے نے اس واسطے کہ لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ تسی اللہ رسول تے ایمان لے کے آؤ اللہ رسول تے ایمان لے کے آؤ یا اللہ ایمان لے کے آئے تو پہلا درجہ نماز دا فرمایا نہیں نماز نہیں پڑھنی ہے جے یا اللہ حج دا مہینہ آ گیا حج کریے صفا مربع دی صحیح کریے فرمایا نہیں ملنا اجے حج دا عمرہ نہیں کرنا اجے زکات نہیں دینی اجے صدقہ خیرات کچھ بھی نہیں کرنا یا اللہ پھر پڑھنی کس لیے فرمایا وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ اجے نماز حج زکات دی باری نہیں آئی وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ اجے باری ہے امام الانبیاء دی تعظیم تے ناموس تے پہرا دین دی حضور دی عزت دا خیال رکھن دی حضور دی ختم نبوت دی چوکیداری کرن دی یہی چوکیداری حضرت امیر المجاہدین جڑے انڈیا دی چیخاں جنہاں نے نکلوا دیتیاں میں اج دیکھ رہا سا انڈیا دا میڈیا خوش ہو رہے سی انڈیا دے چینلز تے خوشی منائی جا رہی سی کہ آج ساڈا بڑا دشمن اس دنیا تو ٹر گیا یار کتنے دکھ دی بات ہے دشمن خوشی منان اساں اپنے آنے دی زندگی دے اندر قدر کی تھی نہیں کی تھی قدر خدا دی قسم پیر نصیر الدین نصیر رحمت اللہ علیہ آپ سچ فرمایا کرتے سن پر قبلہ سیفی صاحب پیر نصیر رحمت اللہ علیہ فرمایا کرتے سن سنیو قدر کران واسطے بندے نوں قبر وچ جانا ضروری ہے قبر دے اندر جانا ضروری ہے یار زندہ بندے دی قدر کر لئی کرو زندہ بندے دی اہمیت زیادہ ہے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ جدوں وصال ہوئے نا تے اپنے بیٹے نوں کہن لگے پترا پرانے مینوں اے جڑا چادر ہے نا پرانی ایدے وچ مینوں کفنا دینا ایدے وچ دفن کر دینا کیوں ابا جی کہن لگے اس واسطے نویں کپڑے دی میت دے نالوں جان
خیرات رج کے کیتا جاندے. کاش جڑا مرن تو بعد لوگوں دے خیرات تو کرنے اس دی زندگی دے اندر دا ادھا حصہ بھی کیتا ہوندا تیری زندگی نہ سمر جاندی. حضور سید عالم صلی اللہ علیہ وبارک وسلم دے غلاموں, اللہ رب العزت نے پھر قرآن پاک دی سورہ المجادلہ دے اندر ارشاد فرمایا. میں بابا جی خادم حسین رضوی رحمت اللہ علیہ انہاں دی زندگی دا ایک پہلو کس طرح گزریا, انہاں دا زندگی قرآن دی آیات دے مطابق گزری. قرآن دی آیات دے اپنی جان دی پرواہ کی تھی, اپنے مال دی پرواہ کی تھی نہیں. 2017 دا جدو دھرنا ہویا تحریک ختم نبوت عروج تے, جدو بے ایمانہ نے اور بغیرت قسم دے پارلیمان نے حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت تے ڈاکہ ڈالیا اور ختم نبوت دے قانون دے اندر ترمیم کی تھی, تو فرمایا جان جا سکتی ہے رسول اللہ دی ختم نبوت دے میری زندگی دے اندر آنچ نہیں آن دیاں گے. رسول اللہ کی عزت آنچ آن دیاں گے نہیں, یہی زندگی ہے. اور فرمایا کرتے سن مرتے جانے, مرتے جانے موت. فرمایا کرتے سن موت انہوں بھی آندی ہے شوگر ہو جائے, انگلیاں کٹ دیندے نے ڈاکٹر, لتاں کٹ دیندے نے, پیر کٹ دیندے نے. موت اس کو بھی آندی ہے جس طرح جگر فیل ہو جائے, پیٹ دے اندر پانی چلے جائے, اٹیاں رگڑ رگڑ کے مر جاندے نے. مریے تے رسول اللہ دے نامے لگ کے مریے, اس میں موت کیا جاتا ہے. ساڑھے او لوگ جنہاں نے انہاں دے بارے طرح طرح دی بکواس کی تھی, آج انہاں دے لوگوں دے میں ٹیوٹ پڑھ رہے ہیں ٹیوٹر تے میں حیران سا کہ واقعی پیر نصیر رحمت اللہ علیہ نے سچ آکھیا سی زندیاں دی قدر کرن والے نہیں. آج تو بات پتہ چلے کہ خادم حسین رضوی رحمت اللہ علیہ کس طرح انڈیا دی اکھاں دے اکھاں اندر اکھاں پا کے گل کردے سن. اے میرے کو ویڈیوز نہیں انڈین چینلز دیاں, تسا دیکھو گے وہ حیران ہو جاؤ گے کس طرح وہ جشن منا رہے سن. اور آپ دی زندگی دی ویڈیوز بھی نے انڈین چینلز دیاں کہ کس طرح انہاں دے پیر تھر تھر کمدے سن. اور بابا جی سچ کہندے سن تیرے ایٹم بم تو انڈیا تے کفار اتنا نہیں لرزدے جتنا محمد دے غلام دے کو لرزدے نے. قرآن پاک دی سورہ مجادلہ دے اندر ارشاد فرمایا انہاں دا جرم کی سی پتہ, یہی جرم سی نا. وہ کہندے سن فرانسیسی سفیر کو باہر نکالیا جائے. یہ ساڑھے دوست نہیں, دشمن نے جڑے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے گستاخانہ کھا کے سرکاری سطح تے شائع کرن, ریاستی ادارے ملوث ہو کے ریاستی ادارے اپنی مدد دے نال رسول اللہ کی گستاخیاں کروان. یہی تو کہندے سن نا, یہی تو فیض آباد کہن گئے سن نا اس گستاخ نوں اتوں باہر نکالیا جائے. جڑا رسول اللہ دا گستاخ ہے ساڈا اودے نال کوئی ذاتی تعلق نہیں. قرآن کی کہندے, قرآن کہندے لا تجدو قوم یؤمنون باللہ. قرآن کہندے انہاں لوگاں نوں کدی نہیں تساں پاؤ گے کیڑے لوگ یؤمنون باللہ جڑے اللہ تے ایمان لے کے آندے نے, والیوم الآخر جڑے یوم آخرت تے ایمان رکھدے نے, یوادون من حاد اللہ کہ او اللہ رسول دے دشمناں نال یاریاں رکھن. اے ہو سکدا نہیں. کیڑے لوگ جڑے اللہ رسول تے ایمان لے آن تو بعد قیامت تے ایمان لے کے آندے نے, یوادون من حاد اللہ ورسولہ اللہ رسول دے دشمناں نال یاریاں رکھ دے, انہاں نوں ذاتی مفاد عزیز نہیں بلکہ رسول اللہ دی عزت اور ناموس عزیز ہے. فرمایا ولو کانوا آباءہم, اے خدا دی قسم ہے دل تے ہاتھ رکھ کے اللہ دا قرآن سننا. فرمایا ولو کانوا آباءہم, پاویں انہاں دا پیو ہی رسول اللہ دا گستاخ کیوں نہ ہوئے اودے نال بھی بائیکاٹ کر دیندے نے. اودے نال کی کردے نے؟ اللہ دا قرآن ہے ولو کانوا آباءہم, فرمایا انہاں دا باپ ہی کیوں نہ ہوئے, او ابناءہم انہاں دے بیٹے کیوں نہ ہون, او اخوانہم انہاں دا سگا بھائی کیوں نہ ہوئے. رسول اللہ دی شان دے اندر گستاخانہ کلمہ بعد وچ نکال دے. پہلے آندے نے پہلے تو بھائی سے جب رسول دا گستاخ بنے تو میرا دشمن بن گئے. حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے والد نے نا گستاخی کی تھی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی شام دے اندر. حضرت ابو قحافہ رضی اللہ عنہ بعد اس مسلمان ہوئے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے تھپڑ رسید کیتا
کسی آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر یا رسول اللہ تواڈے غلام ابو بکر نے باپ دے تھپڑ مارے. حضور علیہ الصلوۃ والتسلیم دی بارگاہ چ حاضر ہوئے. فرمایا ابو بکر کتے لوگ اے نہ کہن محمد پتراں دے کولوں باپ نوں تھپڑ مرواندہ ہے تے پتہ کی عرض کردے نے یا رسول اللہ میں باپ نوں نہیں گستاخ محمد نوں تھپڑ رسید کیتا ہے. سبحان اللہ. آپ بھی اللہ فرمایا زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد لبیک یا رسول اللہ لبیک لبیک لبیک. تو فرمایا او اخوانہم اس دے بھائی کیوں نہ ہوں او عشیرتہم اس دے خاندان والے اولئک کتب فی قلوبہم الایمان. فرمایا او لوگ جڑے اللہ رسول دے درمیان باپ نوں آڑے نہیں آن دیندے ماں نوں آڑے نہیں آن دیندے بیٹے نوں آڑے نہیں آن دیندے واخوانہم اپنے بھائیوں نوں آڑے نہیں آن دیندے وعشیرتہم اپنے خاندان والے نوں آڑے نہیں آن دیندے. اللہ رسول واسطے رشتہ داری ٹوٹدی ہے تے توڑ دیندے نے. اللہ رسول واسطے اولاد جاندی ہے تے جان دیندے نے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میں کتنی مرتبہ عرض کر چکے ہیں جب حضرت عبد الرحمن بن ابی بکر جنگ بدر تو واپس گئے نا تے بعد وچ مسلمان ہو کے مدینے پہنچے آندے نے ابا جی بڑی بڑی جنگ بدر دے دوران میری تلوار دے تھلے آئے ہو پیو سمجھ کے معاف کر دیندا رہا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمان لگے اس آیت کریمہ دی تفسیر حضرت ابو بکر نے عملی طور پہ پیش کی تھی. فرمایا سونا عبد الرحمن تو مینوں چھڑ دیندا رہے باپ دی محبت دی وجہ تو لیکن میرے سامنے آ جاندا پتر سمجھ کے چھوڑدا نا گستاخ محمد سمجھ کے تیرا سر بندے کو جدا کر دیندا. اس نو کیا جاندا ایمان چونکہ تے چنا کے تے جناب ساڈی ہے مجبوری ہے تے اے مجبوری ہے تے سیاسی مجبوری ہے تے معاشرتی مجبوری ہے تے میری رشتہ داری ہے. اس چیز کا نام کامل ایمان نہیں. بخاری اور مسلم دی متفق علیہ حدیث پاک ہے. آقا نعمت صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین. فرمایا تواڈے وچوں کوئی بھی اتنی دیر تک کامل مومن نہیں ہو سکتا. کتنی دیر تک؟ فرمایا جتنی دیر تک رشتہ داراں تو زیادہ والدین تو زیادہ حتیٰ کہ فرمایا اے اپنی جان تو زیادہ بھی محمد مصطفیٰ نال پیار نہ کر لے. اس چیز دا نام ایمان ہے. اے نہیں اپنے نوں کوئی گالی دے تے پتر پتریا پھردا ہوئے لیکن جدوں رسول اللہ دی گستاخی ہوے تے آکھے مولویاں دا کام ہے. کلمہ صرف مولویاں نہیں پڑھیا کلمہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ہر انسان مسلمان نے پڑھے. قرآن کہتا ہے کنتم امۃ اخرجت للناس. فرمایا محبوب تیری امت پتہ کیوں سب تو بہتر ہے؟ اس واسطے کہ تأمرون بالمعروف وتنہون عن المنکر. فرمایا اس واسطے بہتر ہے کہ ساری امت نیکیاں دا حکم دیندی ہے برائیاں تو منع کر دی. مینوں اس آیت دے وچ کتے نہیں نظر آیا اللہ نے فرمایا وہ صرف پیراں دی وجہ تو ہے. مینوں کتے نہیں نظر آیا اللہ نے فرمایا وہ صرف علماء دی وجہ تو ہے صرف مفسرین دی وجہ تو نہیں. اللہ رب العزت نے مطلق پوری امت کا ذکر فرمایا ہے. بہتر اس واسطے کہ برائیاں تو منع کر دی نیکیاں دا حکم دے دیئے. تو پھر ارشاد فرمایا جڑے لوگ اللہ رسول تو زیادہ اولاد نال پیار نہیں کرتے ماں باپ نال پیار نہیں کرتے بہن بھائیاں نال پیار نہیں کرتے خاندان والے نال پیار نہیں کرتے. فرمایا انہوں نے شان پتہ کی ہے انہوں دا مقام پتہ کی ہے. فرمایا اولئک کتب فی قلوبہم الایمان. اے لوگ نے جنہاں دے دلاں دے اندر اللہ نے ایمان ٹھوک دیتا ہے. سبحان اللہ. اللہ نے ایمان نقش کر دیتا ہے. پنجابی چاہتے ہیں ایمان ٹھوک دیتا ہے یعنی ہن کو کڈنا چاہے بدبخت تو کڈ سکدا نہیں. بانی خادم حسین رضوی رحمت اللہ علیہ انہوں نے 6 مہینے سردی دیاں راتاں دے اندر جیل دے اندر پابند سلاسل کر کے انہوں نے دیکھ لیا. پھر انہوں نے اوپر پانی دے کمبل بے کے جسم تے ڈال کے دیکھ لیا پنکھے چلا کے دیکھ لیا گھسیٹ کے دیکھ لیا ظلم و ستم کر کے دیکھ لیا لیکن اولئک کتب فی قلوبہم ایمان دے تحت ایمان تو پھرے نہیں اپنے موقف تو پیچھے ہٹے نہیں. کیوں؟ اللہ نے ایمان نقش کر دیتا سی. ایمان پھر کوئی کٹے تو کٹ سکتا نہیں. رسول اللہ دے غلام نے بابا کوئی عام شے نے اے کوئی چائے دی پیالی تے وکن والے نہیں. اے رسول اللہ دی غلامی چ وکن والے نے. ان
انہاں دا سودا کو دنیا دا سودا نہیں، انہاں آخرت دا سودا کیتے۔ اگے اللہ ارشاد فرماندے پہلی شان اولئک کتب فی قلوبہم الایمان، کہ اللہ انہاں دے دلاں وچ ایمان نو کیڑے لوگ جڑے بہن بھائیاں عزیز رشتہ داراں تے اپنے تو زیادہ اللہ رسول نال پیار کرتے ہیں۔ پھر ارشاد فرمایا دوسری شان، فرمایا وَأَيَّدَهُمْ بِرُوحٍ مِّنْهُ، اللہ اپنے روح نو بھیج کے، اس کو مراد حضرت جبریل علیہ السلام نے، اللہ حضرت جبریل علیہ السلام نو بھیج کے ایسے لوگاں دی مدد بھی فرماندے ہیں۔ یہ کسی نے تکنا ہوئے تے اے 2020 دا فیض آباد ناموس رسالت مارچ ویکھ لو، ہر جگہ تے پابندیاں لگائیاں گئیاں، ریلوے نو روک دیتا گیا، پنڈی نو سیل کر دیتا گیا، لیکن رسول اللہ دے غلام جڑے فرانس تے کتے گستاخ دے خلاف نکلے سن، پتہ ہی نہیں سمجھ ہی نہیں آئی ادارے نو بھی کہ رسول دے غلام صلی اللہ علیہ وسلم لکھاں دی تعداد دے اندر آ کتھوں گئے۔ اللہ ارشاد فرماندا ہے وَأَيَّدَهُمْ بِرُوحٍ مِّنْهُ، جدوں تن من دھن اللہ رسول واسطے قربان کر دیو، پھر میں جبریل نو فرشتے نو بھیج کے انہاں دی مدد کرنا ہوگا۔ پھر ارشاد فرمائے وَيُدْخِلُهُمْ جَنَّاتٍ تَجْرِي، تے جدوں خادم حسین رضوی رحمت اللہ علیہ جیسا عاشق رسول، میں جنرل ریٹائرڈ امجد شعیب صاحب دا کلپ سن رہے سا GNN نیوز تے، حالانکہ اتنی جلدی ایجنسیاں والے اداریاں والے چھیتی کسی دی تعریف نہیں کرتے، تے GNN دے اوپر جنرل ریٹائرڈ امجد شعیب صاحب سینئر تجزیہ نگار دفاعی کہہ رہے سن سیاسی اختلاف اپنی جگہ تھے، انہوں نے طریقے دے نال اختلاف اپنی جگہ تھے، لیکن ایک گل پکی ہے، وہ کیا کرتے سن، میری جان چلی جائے، میرا گھر چلا جائے، میرا مال چلیا جائے، میرے سینے تے گولی لگ جائے، میں نے کو زہر دے دے، لیکن رسول اللہ دی عزت تے ڈاکہ ڈالن دی اجازت نہیں دیاں گے۔ امجد صاحب صاحب کہنے لگے ایک گل پکی ہے کہ رسول اللہ دے عشق دے اندر جدوں بھی کوئی گستاخی کردا سی تو سب تو پہلے مؤثر کن آواز جڑی اٹھتی سی خادم حسین رضوی رحمت اللہ علیہ دی۔ اللہ اکبر، ارشاد فرمائے تو پہلی دنیا تے مدد اللہ فرماندا ہے، تو فرمایا جدوں یہ خادم حسین رضوی جیسی شخصیات رحمت اللہ علیہ یہ دنیا تو ٹر جاندیاں نے، اللہ پھر کی انہوں نے سلوک کر دے جنہوں نے اپنا تن من دھن اللہ رسول واسطے وقف کیتا ہوں دے۔ فرمائے وَيُدْخِلُهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ، اللہ انہوں جنت دے اندر عزت والا مقام عطا فرما چھڑ، جنت دے اندر عزت والا مقام عطا فرما دے، من تحتها الانہار خالدین فیہا، اس دے اندر ہمیشہ رہیں گے جس جنت دے اندر اللہ رب العزت نے نہریں چلائیاں نے۔ اور حضور علیہ الصلوۃ والتسلیم دے غلاموں پھر ارشاد فرمایا اولئک حزب اللہ، اے اللہ دی جماعت ہے، اے اللہ دی جماعت، کیڑی جماعت؟ جنہاں نے اپنی زندگیاں اللہ رسول واسطے وقف کیتیاں ہون اور اللہ رسول دے دشمناں دی اکھاں دے اندر اکھاں ڈال کے جان دی پرواہ کیتیوں بغیر انہوں نے جواب دین واسطے زندگیاں رکھ چڑیاں ہون۔ فرمایا ان حزب اللہ هم المفلحون، اور یاد رکھنا اللہ دی جماعت دے مقابلے کرنا لیو، اللہ دی جماعت دے سامنے پل بننا لیو، اللہ دی جماعت دے سامنے رکاوٹاں کھڑیاں کرن والے، فرمایا اللہ ارشاد فرما رہے الا ان حزب اللہ هم المفلحون، یاد رکھنا اللہ دی جماعت کبھی بھی ناکام نہیں، ایک نہ ایک دن انشاءاللہ وہ کامیاب ہوئے گی، اللہ کی جماعت کامیاب ہوگی۔ حضرات حضور علیہ الصلوۃ والتسلیم دے غلاموں، اللہ رب العزت نے پھر اپنے پاک کلام دی سورہ مائدہ 6ویں پارے دے اندر ارشاد فرمایا، خادم حسین رضوی صاحب یہی کہتے سن نا یہودیاں نصرانیاں نال ساڈی دوستی حضور دے گستاخاں نال ساڈی دوستی نہیں، انہاں دے یہی نعرہ سی من سب نبی جن فقتلو، حدیث مصطفیٰ ہے، فرمایا جس نے بھی رسول اللہ دی گستاخی کی تھی اس دا سر کٹ کے رکھ دے ہو، اس گستاخ نو جین دا حق نہیں۔ سب تو پہلی ذمہ داری ہے ریاستی اداریاں دی کہ جڑا کوئی گستاخ محمد ہوئے اس کو 295 دے تحت پھانسی دے پھندے تک لے جایا جائے۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنو، فرمایا اے ایمان والو لا تتخذوا اليہود والنصارى، خادم حسین رضوی یہی تو کہتے سن نا فرانس نال تعلق نو ختم کرو، یہودیاں نال تعلق نو ختم کرو، ساڈے یار نہیں، وہ قرآن پڑھ کے کہتے سن، انہاں پڑھیا سی قرآن دے اندر ہے یا ایھا الذین آمنو، اے ایمان والو لا تتخذوا اليہود والنصارى، تواڈے دوست یہودی تے عیسائی ہو سکدے، یہ قرآن کہہ رہے
تے جے کوئی ملک دے ادارے دے سربراہ کوئی اٹھ کے کہے نہیں اساں انہاں دے نال پیار دیاں پینگاں پانیاں نے تو پھر ملک نو بیڑا غرق کرن ول تو لے کے جایا جا سکدا ہے، ملک دی فلاح و بہبود ہو سکتی، ملک دی کامیابی اس کے اندر چھپی ہوئی نہیں، کیونکہ اللہ کے قرآن میں ٹکراؤ ہے۔ اللہ فرما رہے انہاں نال دوستی نہیں، یہ تواڈے یار ہی نہیں۔ ارشاد فرمایا اولیاء بعضهم اولیاء بعض، فرمایا اے آپس دے اندر ایک دوسرے دے یار نہیں، یہودی تے عیسائی آپس دے اندر ایک دوسرے دے لیکن مسلماناں دے نہیں۔ وَمَن يَتَوَلَّهُم مِّنكُمْ، فرمایا جے تواڈے چوں کوئی انہاں نال یاری پالے، جے تواڈے چوں مسلماناں دے وچوں کوئی انہاں نال دوستی دا ہاتھ بڑھاوے تے رسول اللہ دی عزت نوں سائڈ تے رکھے، رسول اللہ دی ناموس نوں سائڈ تے رکھ کے آ کے نہیں اساں فرانس نال تعلقات خراب نہیں کرنے اور انہاں دے نال دوستی واسطے ہاتھ بڑھائے، فرمایا فَإِنَّهُ مِنْهُمْ إِنَّ اللَّهَ لَا يَهْدِي الْقَوْمَ الظَّالِمِينَ، بے شک اللہ رب العزت کدے بھی ظالماں نال انصاف کردا انہاں نوں ہدایت دیندا نہیں۔ حضرات محترم پیر ارشاد فرمایا فَتَرَى الَّذِينَ فِي قُلُوبِهِمْ، فرمایا انہاں نوں دیکھو گے جنہاں دے دلاں دے اندر مرض یسارعون فیہم یقولون، جنہاں دے دل دے اندر بیماری سی یہودیاں ول دوڑ دے ہون گے، کدھر دوڑن گے؟ یہودیاں نصرانیاں ول دوڑ دے ہون گے، یقولون نخشا ان تصیبنا دائرہ، فرمایا کہندے نے پتہ کیوں جاندے نے یہودیاں نصرانیاں ول، کہندے نے سانو انہاں دے کولوں بڑا ڈر لگدا ہے، اسی یہودیاں نصرانیاں دی پناہ لین واسطے جا رہے ہیں، انہاں دی آڑ دے اندر چھپن واسطے جا رہے ہیں۔ اللہ ارشاد فرماندا ہے، فرمایا ان اللہ لا یہدی القوم الظالمین، اللہ بے انصافاں نوں کدی بھی راہ ہدایت دکھاندا نہیں۔ اللہ رب العزت نے پھر اگے اپنے پاک کلام دے اندر سورہ الاحزاب 22واں پارہ ارشاد فرمایا ان الذین یؤذون اللہ ورسولہ، جدو خادم حسین رضوی رحمت اللہ علیہ کہندے سن نا رسول اللہ دے گستاخاں تے لعنت، رسول اللہ دے گستاخاں تے کہندے سن بڑی سخت زبان استعمال کردے نے۔ میں پڑھا قرآن، اللہ رب العزت نے 29ویں پارے دے اندر ارشاد فرمایا، فرمایا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم والذین، فرمایا محمد اللہ دے رسول نے، والذین معہو، تے جڑے انہاں دے نال نے، جڑے انہاں دے نال نے، نال کون نے؟ حضرت ابو بکر، حضرت عمر فاروق، حضرت عثمان غنی، حضرت مولا مرتضی رضی اللہ عنہ، یہ جڑے نال نے معہو اشداء علی الکفار، فرمایا کافراں واسطے ننگی تلوار نے۔ قرآن نے کافراں واسطے دین امن دا درس دیندا ہے، اللہ دا قرآن کہندا نہیں بے ایماناں واسطے دین امن دا درس نہیں دیندا، دین کہنا واسطے امن دا درس دیندا ہے۔ اور پھر اللہ دا قرآن پڑھنے فرمایا اشداء علی الکفار رحماء بینہم، جدو صدیق تے عمر دی باری آوے، جدو مرتضی تے عثمان دی باری آوے، پھر رحماء بینہم، پھر بڑی پیار تے رحم دل ہوندے نے، اتنے امن دی بات کردے نے، اپنی باری آوے امن دی گل کردے نے، لیکن جدو رسول اللہ دی گستاخاں دی باری آوے تو پھر انہاں واسطے کی نے؟ ننگی تلوار نے۔ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول گیا نا ایک منافق بے ایمان، رسول دی بارگاہ دے وچوں فیصلہ کروا کے انگوٹھی والا معاملہ تو سب نو یاد ہوئے گا، حضرت فاروق دی بارگاہ چ گیا تے او یہودی جڑا نال سی کہن لگا، وہ ہے بظاہر مسلمان سی جڑا لے کے گیا، لیکن اتوں دا مسلمان سی، وچوں دا اللہ سانو وچوں دے مسلمان بنائے، ظاہری سانو مسلمانی چاہی دی نہیں۔ وہ منافق گیا، وہ یہودی کہنے لگا امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ، حضور تھوڑی دیر ٹھہرے ہو، پہلے میری گل سن لیو۔ آپ ٹھہر گئے، یہودی کہنے لگا حضرت یہ تانوں پتہ ہے تواڈے کول آن تو پہلے رسول اللہ تواڈے نبی دی بارگاہ چ میں گیا، اے مینوں لے کے گیا تے حضور نے فیصلہ انگوٹھی دا میرے حق چ کیتا ہے، اے کہندا سی میری ہے، میں کہنا سا میری ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا انصاف دیکھنا۔ آپ نے یہ نہیں آکھیا کہ بظاہر کلمہ کو مسلمان میرے سامنے بیٹھا ہے، نہیں، انصاف دا ترازو پورا تو لیا، یہودی دی انگوٹھی سی، یہودی کے حق دے اندر فیصلہ کیتا۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے پھر اتھے، فرمایا اس واسطے ایک کہنے لگا مینوں رسول دا فیصلہ منظور نہیں،
حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا ٹھہر جو میں تہاڈا فیصلہ کرنا. اتنی گل سن کے کمرے کے اندر گئے, تلوار نیام دے اندر باہر نکالی اور اس بے ایمان منافق بظاہر مسلمان جڑا سی اس دا سر تن تو جدا کر دیا, فرمایا جڑا میرے محمد عربی صلی اللہ علیہ وسلم دے فیصلے کو نہیں مانتا پھر اس کا فیصلہ عمر دی تلوار کر دئیے. محمد رسول اللہ والذین معہم اشداء علی الکفار, رسول اللہ دے ساتھی بے ایماناں نوں امن دا درس نہیں دیندے, جتھے رسول اللہ دی گستاخی ہوے اتھے ننگی تلوار بن جاندے نے. اللہ اللہ ارشاد فرماتے زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد, سرتن سے جدا سرتن سے جدا, گستاخ رسول کی ایک صدا. ایدے پیچھے حدیث من آقا علیہ السلام دی حدیث سے فرمایا من سب نبی فقتلوا ومن سب اصحابی فجلدوا, فرمایا جیڑا نبی دی گستاخی کرے اس کو کٹ کے رکھ دیو, اور جیڑا صحابہ دی گستاخی کرے اس کو ڈرنے لگاؤ ہمیں اپنا یار ہی کیوں نہ ہوگے. اس کو کی کرو جی اوچے باری آوے کوئی سامنے گستاخی صحابہ دی کرتا جاوے تے آکے جی او جی پنڈ دا پھر مسئلہ ہے, او جی علاقے دا مسئلہ ہے, پھر تیرے اندر اجے رسول دی تے صحابہ دی محبت نے اپنا رنگ جمایا. جے جم جاندا تو پھر اے نہ کہندا میرا پڑوسی ہے, میرا ریلیٹیو ہے, میرا جناب والا پنڈ والا ہے یا معاشرے دے اندر رہن والا ہے, اہل محلہ ہے. نہیں, گستاخ صحابہ سمجھ کے درے لگاندا تے گستاخ محمد سمجھ کے اس نوں ریاستی ادارے دے حوالے کر دیندا. فرمایا ان الذین یؤذون اللہ ورسولہ, فرمایا وہ لوگ جڑے اللہ رسول نو تکلیف دیندے نے, اللہ رسول نو تکلیف دیندے نے. اچھا سوال پیدا ہوندا ہے اللہ نو تے ایذا دے کوئی نہیں سکتا, اللہ تے ایذا تو پاک ہے, اللہ نے اپنا کیوں ارشاد فرمایا ان الذین یؤذون اللہ ورسولہ, کہ جڑے مینوں تکلیف دیندے نے یا میرے محبوب نو تکلیف دیندے نے, اللہ ایذا تو پاک ہے لیکن اپنا اس واسطے ارشاد فرمایا اپنے محبوب دی شان کو بیان کر دیا, فرمایا جس نے میرے یار کو تکلیف دیتی حقیقت دے اندر اس نے میں خدا کو تکلیف دیتی ہے. فرمایا جڑے اللہ رسول میں تکلیف دیندے نے لعنہم اللہ فی الدنیا والآخرہ. یار لوگ کہندے سن خادم رضوی لعنتاں کیوں کرتے ہیں گستاخاں تے, اے اللہ دا قرآن بھی انہاں تے لعنت فرما رہے ہیں. فرمایا لعنہم اللہ فی الدنیا والآخرہ, جڑا اللہ رسول نو تکلیف پہنچاندے نے, دکھ پہنچاندے نے, لعنہم اللہ فی الدنیا والآخرہ, فرمایا انہاں تے دنیا کے اندر بھی لعنت ہے, آخرت کے اندر بھی اللہ دی لعنت ہے. وَأَعَدَّ لَهُمْ عَذَابًا مُهِينًا, فرمایا انہاں دے واسطے دردناک عذاب تیار ہے. کنا واسطے جن رسول اللہ دی توہین کردے نے. حضرات ایکسپریس نیوز کے اندر میں یاد آ رہے, میں کالم پڑھے سی, بڑے سینئر اینکر پرسن نے اور بڑے منصف مزاج جناب جاوید چودھری صاحب, زیرو پوائنٹ دے نام تو انہوں نے کالم آندے. میں کالم ایک دفعہ پڑھیا تو کہتے میں یورپین کنٹری دے اندر کسی ملک دے اندر گیا, فرماندے نے جدوں میں اتھے گیا تو میری ایک ملاقات انگریز نال ہوئی, غیر مسلم دے نال. کہندے کافی پی رہے سی, وہ بھی کافی پی رہا, میں بھی کافی پی رہا, تے میں نوں کہن لگا ایز اے مسلم, مسلمان, ہاں میں مسلمان. میں نوں کہن لگا حالات پوچھے کتھوں دے ہو, میں پاکستان دا دسیا. میں انہوں کو پوچھا تہاڈا تعارف کی, انہیں اپنا نام دسیا. میں کہ کی کرتے ہو, کہندے میں اسلام تے پی ایچ ڈی کر رہا. سوال پیدا ہوندے, بندہ حیران جا ہو جاندے, ہووے کافر بدبخت تے اسلام تے پی ایچ ڈی کرے, کی ریزن ہے, کی وجہ ہے؟ آندے میرے اندر تجسس پیدا ہویا کہ کی وجہ ہے. ساڈے تے اپنے مسلم معاشرے دے اندر سکولاں دے وچوں اسلامیات نو اختیاری کر دیتا. پنجاب ایجوکیشن فاؤنڈیشن دے جتنے بھی ساڈے کوئی نہ کوئی ٹیچرز بیٹھے ہوں گے, آندے نے اسلامیات دا پیپر نہ بھی دیو تے خیر ہے, بلکہ لیندے ہی نہیں. کیوں جی مدر صاحب کدھر بیٹھے نے, ایگزام اسلامیات دا لیندے ہی نہیں. کی وجہ, آن والی نسل دے وچوں اسلام دی جڑی اہمیت سی, محبت سی, فضیلت سی, اس کو ختم کیتا جا رہا ہے. تو حیران کن بات نہیں, جتنے اسلامی معاشرے دے اندر اسلامیات تو لازمی نہیں, انگلش لازمی ہے, اسلامیات لازمی, جڑی لازمی ہونی چاہیے سی وہ لازمی نہیں, اس نے اختیاری دے دیتا بھی پڑھنا چاہتے تو پڑھ لو, پیپر ایسا لینا کوئی نہیں. سجنا نے تو پیپر نہیں لینا تو بچیاں پڑھنا کوئی نہیں. جب بچیاں پڑھنا نہیں, انہوں نے اللہ رسول دی عظمت کا پتہ کینے دسنے. وہ جاوید چودھری صاحب کہندے نے
میں بڑا حیران ہویا، میرے اندر تجسس پیدا ہوا تو کوئی پوچھا تے صحیح کہ تو اسلام تے پی ایچ ڈی کیوں کر رہے ہیں؟ اسلام اور انتہا پسندی دے نام تے کہ میں پی ایچ ڈی کر رہا ہوں۔ اندر جدو میں پوچھیا تو میں کہنے لگا ہولے جے سائڈاں تے دیکھیا وہ کوئی ہے تو نہیں، ہوٹل دے اندر بیٹھے، ہولے جے کہنے لگا جناب میں اس واسطے کر رہا سا بھی چیک تے کراں کیڑی شے وے کیڑی چیز ہے جیڑی انہاں نوں جہاد دے اندر اے جناب جذبے دے نال لے کے چلی جاندی، میدان جہاد دے اندر ڈردے نہیں، خوف انہاں دے اندر نہیں۔ جاوید چودھری صاحب کہندے نے میں پوچھیا پھر رزلٹ کی کڈیا؟ آندا جی 5 سال تو بعد، کنے سال تو بعد؟ 5 سال تو بعد میں جس نتیجے تے میری ریسرچ جڑی سامنے اس کا رزلٹ جڑا سامنے آیا، مسلمان اسلام نال اتنا پیار نہیں کرتے جتنا محمد مصطفیٰ نال پیار کرتے ہیں۔ اسلام نال اتنا پیار کرتے نہیں جتنا رسول اللہ کی ذات نال پیار کرتے ہیں۔ اس کا عملی منظرنامہ دیکھنا ہو تو سوڈان دے اندر کتنے ظلم ہوئے، یمن دے اندر کتنے ظلم ہوئے، افغانستان تے امریکہ نے بمباری کی تھی، پھر عراق کے اندر امریکہ نے بمباری کی تھی، کتنے مسلم ممالک ہے قریب ہی ساڈے کشمیر دے اندر کتنا ظلم ہویا، لیکن اسا اس حد تک تڑپے پھڑکے نہیں۔ لیکن جدوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا گستاخ فرانس دے اندر بھونکیا، پھر خادم حسین رضوی رحمت اللہ علیہ اے لتاں تو معذور ہونے دے باوجود سردی دیاں ٹھٹھیاں راتاں دے اندر حکومتی پابندی دے باوجود رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی عزت اور ناموس تے پہرا دینے واسطے اسلام آباد کی سرزمین تے تشریف لے گئے۔ انہیں کہا میں تکیا ہے میرے تجربے دے اندر ہے یہ مسلمان اسلام نے ایڈا پیار نہیں کرتے جتنا مصطفیٰ کریم علیہ السلام نے پیار کرتے ہیں۔ میں رات ایک چینل تے سن رہا سا، عارف امید بٹی نے اینکر پرسن بڑی انہوں نے گہری بات کی تھی اور بات دل نوں لگی، کہنے لگے اپنے نال عمران خان انہوں نے سی جڑا اینکر پرسن سی اس نوں جواب دے رہے کسی بات دا، خادم حسین رضوی صاحب رحمت اللہ علیہ دے حوالے نال بات ہو رہی سی، اچھا کیڈا ظالم میڈیا ہے جدوں زندہ سن تے انہوں دی ایک خبر نہیں دیتی، گندیاں اداکاراں دیاں خبر میڈیا ساڈا مہینہ چلاندا رہندا ہے کہ فلاں دا انتقال ہو گیا، فلاں جگہ تے اے ہو رہا ہے، فلاں جگہ تے اے ہو رہا ہے، لیکن خادم حسین رضوی رحمت اللہ علیہ دی خبر چلائی نہیں۔ عارف امید بٹی کہنے لگے یار گل پتہ کی ہے، خادم حسین رضوی رحمت اللہ علیہ تو عالم سن نا، شیخ الحدیث سن نا، ساڈے سارے دے اختلاف اپنی جگہ تے، لیکن انہوں نے عشق مصطفیٰ دے اندر شک سیم یہی الفاظ جنرل ریٹائرڈ جنرل امجد شعیب صاحب دفاعی تجزیہ نگار دے سن، اگے پتہ عارف امید بٹی کی کہنے لگے عمران خان صاحب ایک تمہیں دساں مسلمان شرابی ہوئے بے نمازی ہوئے اعمال تھوڑے ہون، لیکن ایک گل اساں بھی ویکھیے جدوں کوئی حضور دے بارے گل کرے فوراً تڑپ جاندا ہے، رسول اللہ کی عزت دے بارے فوراً تڑپ جاندا ہے۔ یہی بات دنیا تو کرتے گئے نا خادم حسین رضوی رحمت اللہ علیہ کہ انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کوئی کام، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا۔ فرمایا کرتے سن سجنوں زندگی گزارنی ہے تو رسول اللہ کی عزت کی چوکی داری کرتے ہیں گزارو، جدو قبر دے اندر جاؤ تو فرشتے پوچھن کون آئے، رسول اللہ فرمایا چھڑ دیو اس کو میں جاننا میرا غلام آیا ہے۔ مرنا تے ہے ایک دن، مرنا تو ساڑھے ایک دوست نے ایجنسی کے اندر ہوتے ہیں، نام میں لینا ضروری نہیں سمجھتا، انہوں نے میں نے ساری ہسٹری ایک دفعہ سنائی کہ کی ظلم و ستم ہویا، لیکن کہتے سن جب انہوں نے عشق دی داستان سننے سن یا عملی طور تے اساں جیل دے اندر دیکھنے سن ساڑی اکھاں چوں آنسو آ جاندے سن۔ اللہ رب العزت آپ دی قبر تے لا تعداد رحمتاں دا نزول فرمائے، ایسے ہیرے ہزاروں سال نرگس بے نوری پہ روتی ہے، بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دیدہ ور پیدا، اب رہیں چین سے بے درد زمانے والے، سو گئے خواب سے غفلت خواب غفلت سے جگانے والے، اور دیکھنے کو تو ہزاروں ہیں مگر کتنے ہیں، ظلم کے آگے سر کو جھکانے والے، اور مجھ پہ تحقیق کرے گی میرے بعد کی دنیا، مجھ پہ تحقیق کرے گی میرے بعد کی دنیا، مجھے سمجھیں گے میرے بعد زمانے والے۔
اللہ رب العزت سانو زندیاں دی قدر دی توفیق عطا فرمائے. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین.